میں ابتدا ہاں اخیر تو ہیں، میرے صبر دا سریر تو ہیں۔ قبلہ کافیہ ویکھنا ہے، میں ابتدا ہاں اخیر تو ہیں، میرے صبر دا سریر تو ہیں، پوری خالق دی سلطنت وچ غریب میں ہاں امیر تو ہیں، پوری خالق دی سلطنت وچ غریب میں ہاں امیر تو ہیں۔